بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں ساریاں نوں السلام علیکم۔ ماشاءاللہ، تہانوں پتہ ہے کہ اج 5 تاریخ ہے تے ہفتہ ہے، تے ہفتہ اتوار جیہڑا نا، ایہہ تیزی ہوندی ہے، ٹھیک ہے نا۔ اج ماشاءاللہ مال وی بڑا آیا ہے، سبزی وی بڑی آئی ہوئی، لیکن اج تیزی وی ماشاءاللہ بڑی ہے۔ تے مہنگے نہیں، یعنی کہ گاہک نوں تیزی ہوندی ہے، ٹھیک ہے نا۔ تے انشاءاللہ ریٹ we پتہ کراں گے چیزاں دا کہ اج ریٹ دا کی۔ پہلی گل تے اج پالک دا جیہڑا ریٹ ہے نا، پالک اج 100 روپے۔ مٹراں the rate پتہ کرنے آں۔ اج سب توں زیادہ جیہڑا سستا ہیگا نا، سستا اج جیہڑا کریلا اج ماشاءاللہ بڑا سستا، 250 نوں دھڑی۔ ہاں، ہور سر، السلام علیکم۔ اچھا، اج مٹر کی ریٹ ہے؟ ہاں جی، مٹر 500 روپے دھڑی ہوئی ہے۔ اچھا، کل پرسوں بڑے تیز سی۔ ہاں جی، ہاں جی۔ تے مونگرا؟ مونگرے پا رہے آں 500، 550 دھڑی۔ اوہ وی ایہو ہی ریٹ؟ ہاں جی، بالکل۔ یعنی کہ اجے تاں سودے بڑے کنٹرول۔ ہاں جی، نارمل ریٹ ہے، نارمل ریٹ۔ بالکل ہی نارمل ہے، ٹھیک ہے نا۔ بس ٹینڈے 1000، 1500 روپے۔ بھنڈی جیہڑی، بھنڈی 1300 روپے۔ ہاں جی، اوہ نویں سبزی ہے نا، اس واسطے مہنگی۔ ہاں، آلوآں the rate اوہی 250، 200، 250، 200، اوہی ریٹ چل رہیا۔ اگے انشاءاللہ ہور وی سودیاں دا پتہ کراں گے۔ بھنڈی ہو گئی یا ایہو جہی چیزاں۔ لالا، بند کی ریٹ ہے؟ بند بھائی 20 روپے کلو۔ 100 روپے دھڑی؟ 100 روپے، 80 روپے۔ 100 روپے، 80 روپے۔ اگے گاجراں جیہڑیاں چنگیاں گاجراں نا، اوہ 200 روپے۔ اس ٹائم چنگیاں گاجراں 200، جیہڑیاں عام جیہیاں گاجراں، انہاں the rate جیہڑا نا، اوہ 100 وی ہے، 150 وی ہے۔ گوبھی the rate صحیح، جیہڑی گوبھی the rate ہے نا، 50 روپے، 60 روپے، 70 روپے، ایہہ ریٹ۔ ہاں۔ تے انشاءاللہ ہور چیزاں دا وی جیہڑا نا کوشش کراں گے ریٹ پچھن دی۔ سکے تھوم the rate, لالا جی، سکا تھوم کی ریٹ ہے؟ 200 روپے کلو۔ اجے گلا ہے نا سر؟ گلا تھوم ہے، تاں واسطے 200 روپے۔ لالا، کنے دا پیکٹ ہے شاپر؟ 400 روپے دا۔ یعنی کہ 10 کلو میرے خیال۔ ہاں جی۔ 10 کلو ہے۔ تے فریش بین؟ 1000 روپے دھڑی۔ فریش بین اس ٹائم مہنگی ہوئی ہے۔ کھیرا 100 روپے دھڑی، کھیرا 100 روپے دھڑی، ریٹ 200 روپے۔ بھا مولوی، السلام علیکم۔ بھا مولوی، بھنڈی کی ریٹ ہے؟ ایہہ اج چلدی پئی چنگی بھنڈی جیہڑی ہے اوہ 1500، 1600۔ بالکل ایویں گل ہے۔ تے ٹینڈا؟ ٹینڈا بے ہمارے۔ تے چنگا مٹر ہے؟ 600۔ 600۔ چھولیے the rate پچھاں گے کہ ریٹ کی ہے چھولیے دا، کیونکہ چھولیا وی بس دو چار دیہاڑے رہندا ہوندا، اینا زیادہ تے دیر نہیں رہندا ہوندا۔ چھولیے دا انشاءاللہ ریٹ پچھاں گے کہ چھولیے دا اس ٹائم جیہڑا نا ریٹ کی جا رہیا۔ لالا جی، چھولیا کی ریٹ وک رہیا ہے؟ 1300 توں 1700، 1800 تک۔ یعنی جیہڑا چنگا ہے اوہ 1700، 1800 من ہیگا، تے جیہڑا عام گزارے مطابق ہیگا 1300 روپیہ۔ تے کنے کو دن ایہہ چھولیا مثالے چلے گا؟ بس۔ زیادہ کتھوں آندا ہے؟ تھل چوں آ رہیا ہے، میانوالی، پپلاں سائیڈ توں۔ اچھا، اچھا، اچھا۔ 15 چک، روڈا۔ اچھا، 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 ٹھیک ہو گیا جی۔ ایہہ جی ایدھوں میانوالی سائیڈ توں تے ایدھے تھلاں والی سائیڈ توں جیہڑا نا ایہہ چھولیا آندا ہے، لیکن چنگے چھولیے the rate جیہڑا ہے نا، اوہ کہندے 1600، 1700، 1800 تک وی ہے۔ تے جیہڑا عام چھولیا ہے نا گزارے مطابق، اوہ 1300، 1400، 1200 اس طریقے آ رہیا۔ تے ویکھو نا کنا ماشاءاللہ رش لگا ہویا ہے چھولیے والی سائیڈ تے، کیونکہ چھولیے نوں گاہک بہت زیادہ پیندا ہے، چھولیے نوں گاہک زیادہ پیندا ہے۔ تے انشاءاللہ اگے وی ریٹ the پتہ کراں گے کہ اک جگہ توں نہیں، اک جگہ توں تاں انہاں دا اپنا ریٹ ہوندا ہے نا، ٹھیک ہے نا۔ اگے وی انشاءاللہ پتہ کراں گے کہ اگے وی کی ریٹ چلدا پیا اس ٹائم۔ دیکھو جی، نیمبو the rate اج 100 روپے، نیمبو the rate 100 روپے، چائنا نیمبو جیہڑا ہوندا نا، ایہہ 100 روپے۔ ہاں یار، بینگن 100 روپے دھڑی کرا۔ لے، بینگن 100 روپے دھڑی، موجاں لٹ۔ آواز مار فیر، کھچ کھچ کے آواز ماری کر۔ بھنڈیاں the rate 100، 150، 100، 150، جیہڑا نا بھنڈیاں the rate ہیگا۔ اگے پیاز the rate 200 وی ہے، 250 وی ہے، 200 وی، 250، مثلاً ایتھے پیاز the rate چلدا پیا۔ کیونکہ فی الحال ایتھے چلدا۔ لالا، بروکلی کی ریٹ ہے؟ 500 روپے کلو جی۔ 500 روپے کلو بروکلی، ٹھیک ہے۔ مرچاں مختلف ریٹ ہے، مرچاں دے تے 400 وی، 450 وی، 500 وی۔ مثلاً جیہو جہی مرچ ہوئے گی نا، اوہو جہی مرچ the rate ہیگا۔ لالا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، کی حال ہے؟ ٹھیک؟ شکر اللہ۔ لالا جی، مرچ the rate کی ہے، کالی مرچ دا؟ مرچاں 100 روپے کلو۔ 100 روپے کلو، 500۔ High bread? High bread 600۔ 600۔ 100 دا ہی فرق ہے۔ ہاں جی، 100 دا۔ مہربانی سر، بڑی مہربانی۔ دیکھو نا، ایہدے وچ مختلف ریٹ ہے۔ ایہدے وچ اچار والی مرچ آئی ہوئی ہے، اوہدا ہور ریٹ ہے۔ اوہدا ریٹ 450، 400، ایہو ہی ریٹ اوہدا چلدا پیا اچار والی دا۔ تے جیہڑی دوسریاں مرچاں نیں ہائی بریڈ، انہاں the rate ہور چلدا پیا۔ چھوٹے بھائی، ادرک کی ریٹ ہے؟ 400 روپے۔ ادرک the rate 400 روپے۔ السلام علیکم سر۔ سر کے؟ چنگا ادرک 400 روپے، ہلکا ادرک 450 روپے کلو۔ اچھا، 350 وی ہے، یعنی دو ریٹ چلدے پئے۔ تے چائنا چنگا تھوم؟ چائنا چنگا تھوم 400، ہلکا 1800 روپے، 360 روپے کلو۔ اچھا، اچھا۔ سر جی، کی ریٹ؟ 50 روپے کلو ہے، 30 روپے کلو۔ اگر 50 ہوون تے 250 نوں ہوئے۔ اچھا سر جی، میں باہروں پچھے نوں 350 دس رہے، تسی 250۔ میں کہنا اوہناں نالوں ایہہ بہت پیارے ہن۔ ہر کسے دا اپنا اپنا۔ جی، ایہہ گل تاں ہے نا، منڈی وچ اپنا اپنا ریٹ ہے، ایہدے وچ کوئی شک نہیں۔ کسے نوں کوئی 2 روپے مہنگی چیز مل گئی بولی توں، کسے نوں سستی مل گئی، فیر اوہ اس حساب نال ہی ویچدے۔ ٹھیک ہو گیا سر، ٹھیک ہو گیا۔ انشاءاللہ۔ لالا، ٹینڈے کی ریٹ ہے؟ 1000 روپے دھڑی۔ ٹماٹر؟ ٹماٹر 600۔ اگے آلو اسی تہانوں اسی دس دتے سی کہ آلوآں the rate فی الحال تقریباً اوہی چلدا پیا ہے۔ پچھ وی لین۔ سر، آلوآں دا کی ریٹ ہے کلٹینے آلو دا؟ 250۔ 250 روپیہ ریٹ، یعنی 50 روپے کلو منڈی the rate ہے۔ لالا، ایہدا کی ریٹ ہے؟ 2000 کہندے، 2000 روپے من۔ دیکھو نا، ایہہ 2000 روپے من ہیگا۔ اور چھولیا وی بڑا زبردست ہیگا، بہترین پیارا چھولیا۔ 1800 نوں۔ ہاں جی۔ غصے کیوں ہویا؟ چور، منڈی چھولیا وکن ڈیا وا 1200۔ اچھا۔ اوہنوں دسن ڈیا 1800۔ باقی اسی گھروں لیا کے پا کے پورے کریے۔ نہیں، چنگا کی ریٹ ہے؟ چنگا 1700۔ ایہہ وی ہے 1700۔ اچھا، ایہہ 1700 ہیگا، ٹھیک ہے نا؟ دیکھو جی، 1700 چھولیا، بڑا پیارا چھولیا، بہترین چھولیا، بھریا ہویا چھولیا۔ دیکھو نا، تہانوں نزدیک کر کے دکھا رہے۔ بہترین جیہڑا چھولیا ہے نا، اوہدا ریٹ جیہڑا ہے نا، 1700 روپیہ ریٹ ہیگا۔ تے عام جیہڑا روٹین دے مطابق 1400-1500۔ ایہہ من the rate ہوندا ہے، من دا، کیونکہ ایتھے مناں دے حساب، 40 کلو the rate دسدے۔ ایہہ اوہ 1-2 کلو the rate نہیں دسدے، ایتھے من دا، 2 من دا، اسے طریقے ریٹ دسدے۔ اور سر، کی حال؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ بابا کیوں لڑدا ہوندا وے؟ نہیں بھاجی، گل آپ رکھ۔ نہیں، ایہہ بندہ لڑن والا ہے پہلے۔ نہیں، نہیں، آہ دیکھ، آہ ٹنڈے دی منڈی کی بھا؟ 1800 روپے دھڑی منڈی۔ تے کچنال؟ 1500۔ 1500۔ اچھا، کچنال 1500 آ گئی۔ ٹینڈے جیہڑا نا، اوہناں the rate مختلف ریٹ، 1200، 1300، 1400، 1500 تک جیہڑا نا کچنال۔ اگے جیہڑی عربی ہے، اوہ 1000، 1100 وکدی پئی عربی۔ ٹھیک ہے نا؟ چنگی بھنڈی جیہڑی نا، چنگی بھنڈی دا وی پتہ کرنا۔ ایہہ 1600 روپے دھڑی۔ بھائی، 1600 روپے دھڑی منڈی the rate ہے بھنڈی دا۔ اور چنگی بھنڈی، سوہنی بھنڈی، ستھری بھنڈی۔ بھائی صاحب، ایہہ چنگی کچنال؟ ہیں؟ 1700 چنگی۔ ٹھیک ہو گئی۔ چنگی کچنال جیہڑی، اوہ 1700، جیہڑی عام کچنال ہیگی، اوہ 1500۔ کیونکہ چھولیا اج جیہڑا نا واہوا ہی آیا ہویا، تھوڑا نہیں چھولیا آیا، زبردست چھولیا آیا۔ کیونکہ ایتھوں جیہڑا نا چھوٹیاں منڈیاں تے جاندا ہے۔ جیہڑے رکشے بھری کے جا رہے ہن نا، ایہہ سارے چھوٹیاں منڈیاں تے جان گے، جیہڑیاں لاہور وچ چھوٹیاں منڈیاں ہن نا، اوہناں وچ جا رہے۔ ایہہ وی جیہڑا نا دریا دی من تے منڈی، بالکل دریا دی من تے منڈی ایہہ وی۔ جس طریقے گندیاں والی منڈی ہے نا، اسے طریقے ایہہ وی جیہڑا نا بالکل دریا دے اُتے ہیگی ہے۔ ایہہ ویکھو، ایہہ پچھے جیہڑا نا سارا دریا ہے، پانی ایتھوں وی نظر آ رہیا ہے کہ پانی کھڑا ہے۔ پچھے سارا دریا ہی دریا ہے۔ دریا دے بالکل اُتے دریا دے منڈی ہیگی۔ اسی اگے وی تقریباً دو چار ویڈیو چ ایہو ہی ذکر کیتا ہے کہ بھئی ایہہ بالکل دریا دے اُتے منڈی ہیگی۔ پرانے پل تے جیہڑا نا، پرانے پل تے جدوں آؤ گے نا، تے تسی اوتھے کسے کولوں پچھو گے نا کہ یار اسی چھولیاں والی منڈی جانا، اوہ تہانوں دسے گا بھئی ایہہ نال ہی اگے چھولیاں والی منڈی کھڑی۔ کھیرا ہے نا، کھیرا 100 روپے وکدا رہیا ہے، گاجر وی 100 روپے، 200 روپے، یعنی کہ ایہہ مختلف ریٹ ہے۔ ایہہ اک ریٹ نہیں ہے کہ اک ریٹ ہووے۔ لالا جی، السلام علیکم۔ لالا، کی ریٹ ہے چھولیا، کی ریٹ ہے کڈھیا ہویا؟ 1700۔ 1700 دھڑی؟ دھڑی 1800، 1700۔ لالا، کھیرا کی ریٹ ہے؟ 100 روپے دھڑی۔ ایہہ کھیرے نوں کی ہو گیا اکے وار؟ بڑے کم خراب ہو گئے۔ بڑی اک دن تک ہو جائے گا۔ اچھا۔ ہر بندہ کہے گا سلاد۔ ہاں، سلاد بہت لوکی کھان لگ پئے۔ دیکھو، جیہڑیاں چیزاں سستیاں، جیہڑا ٹماٹر ہے نا، ٹماٹر دا تقریباً ریٹ اوہی چل رہیا ہے۔ 350، 300، 250 وی مل جاندا اے۔ لیکن جیہڑا چنگا ٹماٹر اے نا، اوہدا ریٹ زیادہ ای اے۔ لالا جی، اروی کی ریٹ جے؟ جناب، گندیاں ہی جگیرے دی 1200 روپے دھڑی پا رہے ہیں، 250 روپے کلو۔ 250 روپے کلو، 1200 دی دھڑی۔ سودا ماشاءاللہ۔ نہیں، نہیں۔ باجی نے اور 800 روپیہ کہہ دتا۔ باجی نے 600 وی کہہ سکدی، باجی نے تاں۔ اوہناں وی تاں اپنے گاہک نال کہنا نا بھئی کیہو جیہا گاہک اے، اوہو جیہا لے۔ دیکھو جی، فی الحال تاں جیہڑے سودے ہن نا، اوہ روٹین دے مطابق چلدے پئے، مہنگے نہیں ہوئے۔ کوئی چیز ایسی نہیں کہ جیہڑی مہنگی ہوئی اے۔ ہاں، کجھ چیزاں تھلے ای آئیاں نیں۔ جس طریقے 2000 نوں ہیگا سی ٹینڈا، اوہ 1500، 1600 تے آ گیا۔ 2400، 2500 نوں کچنال سی، 1700 نوں آ گئی چنگی۔ لالا، چنگی گاجر دا کی ریٹ اے؟ 250 روپے دھڑی۔ دیکھو نا، حالانکہ زیادہ تر جیہڑی نا گاجر میں پچھے جیہڑی پچھی، اوہ 200 روپے کہہ رہے۔ لیکن گاجر دا اپنا اک معیار ہوندا اے۔ اچھی گاجر دا فیر ریٹ اچھا ہوندا اے، ماڑی چیز دا ماڑا ریٹ ہوندا اے۔ اوس طریقے نال فیر حساب نال چلدے نیں۔ لیکن اج دا جیہڑا مٹر the rate اے نا، مٹر the rate S time 500 چل رہیا۔ مٹراں the rate S time 500 چل رہیا۔ اج کریلا جیہڑا سی نا، کریلا ویکھو نا، کریلے دیاں آئیاں ہوئیاں گڈیاں۔ لالا، کنے کنے دھڑی دے رہے کریلا؟ 350، 350۔ 350 دی دھڑی، ٹھیک اے نا؟ حالانکہ کریلا اج سستا اے، 250، 300، 250، 300۔ بھنڈی، توری، دوویں چیزاں۔ لالا، توری کی ریٹ اے تے کریلا کی ریٹ اے؟ تے توری، توری، توری؟ دوویں چیزاں 350۔ کی ہول سیل لا دتی اے؟ اوہ شہزادہ لگے۔ اج اصل ایہہ تاں سستے ہوئے نیں کہ اج گڈیاں آئیاں ہوئیاں سی ایہناں دوسرے دیاں، کھیرے دیاں وی، کریلے دیاں وی، توری دیاں وی، ایہہ گڈیاں آئیاں ہوئیاں سی، تاں واسطے جیہڑا نا تھوڑی سستی ہوئی اے، ٹھیک اے۔ حالانکہ ایہہ جیہڑی نا ایہہ چنگی نہیں اے، جیہڑی ایہہ گڈی تے اے نا ایہہ توری، ایہہ ایڈی چنگی نہیں اے، ایہہ تاں واسطے 350۔ جیہڑی چنگی توری اے نا، اوہ 600 نوں وکدی پئی۔ جیہڑی چنگی توری اوہ 600 نوں۔ مت تسی کہو بھئی یار ایہہ تاں جیہڑی گڈی تے توری توں دکھائی اے تاں 300 نوں وکدی پئی اے، ماڑی توری، بالکل ماڑی توری اے، ٹھیک اے نا؟ اوس حساب نال فیر ایہہ دے رہے 350۔ لیکن جیہڑی چنگی توری اے، وی آئی پی ودھیا توری، ودھیا توری، اوہدا ریٹ ایس ٹائم 600، 650 روپیہ ریٹ ہیگا۔ لالا، چنگے گھیے دا کی ریٹ اے؟ یار، اچھا جو ریٹ ہے نا، وہ 400، 350 ریٹ ہے، وی آئی پی برانڈ کا۔ تے جیہڑا حلوہ کدو اے چنگا؟ حلوہ کدو 200 روپے۔ دھڑی؟ ہاں، 40۔ یعنی 40 روپے دھڑی۔ 40 روپے کلو۔ یہ اسپیشل بندے ہیں یہاں کے چیف منسٹر اس اڈے کے۔ یار، ایہہ ماشاءاللہ اج the rate جیہڑا نا، تقریباً سبزیاں دا ہو گیا یا ہور چیزاں وی ایہدے وچ، مثال اج اسی ایڈ کیتیاں نیں کہ چھولیے the rate we ہوئے گا، کماد the rate we ہوئے گا ایہدے وچ۔ کوشش ایہہ ہوئی اے کہ سارے اسی کوشش کر کے کہ دساں گے سارا کجھ۔ فی الحال تہانوں اسی سبزیاں دکھا رہے ہاں کہ سبزیاں تسی ویکھ لو کہ کی حساب کتاب اے۔ لالا، کی ریٹ اے تھوم؟ اوہ شہزادہ لگیا، 300 روپے کلو۔ سکا کہ گلا؟ عقل دے دشمناں نوں سمجھاؤ، ایڈی ایڈی موٹی توری۔ ایہہ پاکستانی؟ ہاں، پاکستانی قوم۔ چائنا نے سب پچھ لو جی۔ 500 روپے کلو چائنا۔ دیکھا جی، تہانوں اوہناں نے فوراً دسیا کہ آہ ریٹ اے۔ اوہناں نوں پہلے ای پتہ ہوندا کہ ایہہ ریٹ ہیگا، ٹھیک اے نا؟ ایہہ اوہناں دی فیڈ ہیگی اے، ٹھیک اے نا؟ اوہناں نوں ایس چیز دا پتہ اے۔ اچھا، اگے کوشش کرنے آں جے کوئی ہور چیز نویں سبزی آئی اے تے کوشش کراں گے تہانوں اسی ریٹ دیاں گے کہ نویں سبزی کوئی آئی ہوئی تے فیر انشاءاللہ اسی تہانوں ریٹ دیاں گے۔ چلو جی، سعید کو غلام محمد۔ فی الحال جیہڑیاں اسی چیزاں، جیہڑیاں سبزیاں ہن، موجود ہن، اوہناں دے ریٹ اسی پچھ لین ساریاں سبزیاں دے کہ اج the rate کی چلدا پیا۔